چلو میاں صاحب لکھدے نیں، بول سجن دا پالن اوکھا۔ ہاں۔ بول سجن دا پالن اوکھا۔ جیویں دھاگا تند کچی۔ جیویں دھاگا تند کچی۔ اک کھچے، اک کھچے نہیں۔ ہاں۔ تاں رہندی گنڈھ پکی۔ تے جے دوویں کھچن تے اوہ کچی تند ہوندی، اوہ تے نہیں سٹ۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ تیرے تے محبت دا کی فیر، میرا مطلب کس طرح کٹی جاندی ہووے محبت۔ جی۔ اوہ محبت نہیں ہوندی، اوہ طمع ہوندا۔ اوہ طمع ہوندا، لالچ ہوندا۔ میں تیرے کول کم لے لیا تے میرے کول، اوہنوں محبت نہیں نا آکھیا جاندا۔ جتھے محبت ہے، اوتھے طمع نہیں۔ وچ سمندر قطرے بہتے۔ وچ سمندرے قطرے بہتے۔ ہر ہر قطرے تائیں۔ واہ۔ قطرے وچ سمندر چھپیا، ہر کوئی جانے نہیں۔ واہ۔ ویکھنا بئی اوہ قطرہ کیہڑا ہے؟ جیہدے وچ سمندر چھپیا۔ جیہدے وچ سمندر، اک قطرے چ سمندر چھپیا، ہر کوئی جانے نہیں۔ اوہ جاندا جیہڑا پریکٹیکل اس پینڈے دے وچوں دی لنگھیا۔ واہ، واہ، واہ۔ علم نال دسے مینوں کوئی۔ حاجت مند نہیں آدمی جیڈ کوئی تے بے پرواہ نہیں رب غفور جے۔ بے شک، بے شک، بے شک۔ حاجت مند نہیں آدمی جیڈ کوئی۔ ایہہ حاجت مند ہے کہ؟ بالکل حاجت مند ہے۔ اک اک سیکنڈ the حاجت مند۔ اللہ فیر۔ کوئی شک نہیں۔ تے ایہدے نالوں جانور نہیں ایڈے حاجت مند جیڈا ایہہ وے۔ جیڈا اشرف المخلوق ہے۔ ہاں۔ تے جانور اشرف تے نہیں نا۔ ہاں۔ ایہہ گل مینوں دس بئی جانور آؤندے نیں چگن۔ ہاں۔ کاں وی بندے بڑا پراں کردے نیں۔ آہو۔ کردے نیں۔ بالکل۔ کاں وی روزی پھڑ کے نہیں کھڑدا اوتھے بئی میں مطلب وڈے یا رات نوں کھاں۔ جیہنوں بڑا برا سمجھدے نیں۔ آہو۔ پر ایہدے نالوں اوہ چنگا ہے نا۔ چڑیاں نیں، گھگیاں نیں، جو جانور پرندہ ہے۔ ہاں۔ کوئی کھڑدا نہ ہووے۔ اوہ تقوے دے نیں۔ کھا کے ٹر جاندے نیں، وڈے اڈ کے آ جاندے نیں۔ جتھے اوہناں دی براچ اوتھے چگ لیندے نیں۔ اوہ تقوے نیں کہ ایہہ تقوے تے جیہڑا جمع کردا ہے؟ ایہہ دس ہاں مینوں۔ اشرف ایہنوں آکھیا، ایہہ اشرف نہیں۔ اشرف اوہ لوک نیں جیہڑے اللہ دے دوست نیں۔ جیہڑا مال تے وطن ول دھیان رکھے، دنیا دار اوہ درویش نہیں۔ اوہ تقوے، اوہ اشرف نیں۔ اشرف اوہناں نوں آکھیا جاندا ہے، اسیں نہیں اشرف۔ اسیں بن بن بہنے آں پئے اسیں اشرف آں۔ اسیں نہیں اوہناں دے وچ شامل۔ نہیں، ویکھو، گل ایہہ، میں تہاڈی گل نوں اگاں لے جانا۔ آہ جیہڑا موجی کرنی ہے گل۔ ہاں۔ بھئی، انسان اشرف المخلوق ہے، فیر اسیں انساناں چ وی ہے واں کہ نہیں؟ فیر اینے انسان تے نہیں نا، انسان تے بڑی دور ہے نا۔ ہاں۔ ایہہ تے حیواناں نالوں وی بدتر ہویا بابا۔ جیہدا تقویٰ توکل ہی کوئی نہیں۔ ہاں، جیہنوں انسان آکھیا جاندا نا، ہاں۔ اوہ اشرف ہے، انسان جیہڑا ہے۔ ٹھیک ہے۔ انسان تے بن جائے تے فیر تے ٹر گیا کم، پھب گیا۔ جے انسان بن گیا تے۔ بن گیا۔ اوہنے فیر اوہ اک گل آکھی ہے نا بابے قصور وند نے بئی اجے تاں بندہ نہیں بنیا قصور وند دا، کتے دور پرواز انسان دی۔ مینوں شعر پورا نہیں آؤندا، بڑا گہرا شعر ہے کہ اجے تاں بندہ نہیں بنیا قصور وند دا، تے کتے دور پرواز انسان دی ہے۔ تے جتھوں تک اے بندیا دوڑ تیری، ایتھوں تک تے دوڑ ایمان دی ہے۔